زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نیں، اسلام تے جو کیتے او دان بتھیرے نیں، اسلام تے جو کیتے او دان بتھیرے نیں، زہرا تیرے پتراں دے۔ کوئی دسدا نہیں دنیا تے حسین جیہا مینوں، کوئی دسدا نہیں دنیا تے حسین جیہا مینوں، انج صاحب کردار انسان بتھیرے نیں، پر زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نیں، زہرا تیرے پتراں دے۔ اکبر دی اذان ورگی دیسی نہ اذان کوئی، اکبر دی اذان ورگی دیسی نہ اذان کوئی، نت دیندے مسیتاں وچ آذان بتھیرے نیں، نت دیندے مسیتاں وچ آذان بتھیرے نیں، زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نیں۔ اور کمال شعر عابد بھائی، بھائی فلک شعر۔ آیا اے، آیا اے خدا ولوں قرآن اکلا اے، آیا اے خدا ولوں قرآن اکلا اے، پر زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نیں، زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نیں، زہرا تیرے پتراں دے۔ جی جی، ماشاءاللہ، اللہ برکت عطا فرمائے۔ آیا اے خدا ولوں، ماشاءاللہ، بڑا کمال جملہ لکھیا اے بھائی نوں، فرمائش کیتی، ذرا سنو۔ آیا اے خدا ولوں قرآن اکلا اے، آیا اے خدا ولوں قرآن اکلا اے، پر زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نیں، زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نیں، زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نیں، زہرا تیرے پتراں دے۔ اور بڑا کمال شعر مانیاں واسطے۔ تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، کہ گھلنا اے، یعنی کہ زخم ٹھیک ہونا، پرانے بابے کہندے زخم گھل گیا اے۔ گھلنا اے تیرے در تے لقمان بتھیرے نیں، گھلنا اے تیرے در تے لقمان بتھیرے نیں۔ عابد بھائی نے کہیا دوبارہ پڑھو، کیونکہ سانوں پتہ ساڈے مطلب دا شعر اے۔ تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، گھلنا اے تیرے در تے۔ لقمان بتھیرے نیں، گھلنا اے تیرے در تے۔ لقمان بتھیرے نیں، زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نیں۔